واہ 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 انجھے کلام دے بات میرا بھی دل آدھا پہ کہ انجھا کلام پڑھ کے دے انجھے شاعر کو صدا کے وقت تھا چسا ونجے ایک دفعہ شیشہ سجانا کوئی کچی دیوار تے حفیظ اللہ صاحب شیشہ سجانا کوئی کچی دیوار تے دھبا متاں لگی کوئی اعلیٰ معیار تے شیشہ سجانا کوئی کچی دیوار تے دھبا متاں لگی کوئی اعلیٰ معیار تے ہستی دی ضعیف کھٹ تے جھل جھل کے پیر رکھ ہائے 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 واہ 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 ہستی دی ضعیف کھٹ تے جھل جھل کے پیر رکھ ہوندا نہیں کوئی بھروسہ بتھی نیوار تے تاڑی آوے تھیں اجن اگو تے ٹردی پیٹور آکھیا ہے کل سنارے بہت دیر تک نہیں سکدا آکھیا ہے کل سنارے بہت دیر تک نہیں سکدا سونے دا پیلا پانی چاندی دے ہار تے شیشہ سجانا کوئی کچی دیوار تے دھبا متاں لگی کوئی اعلیٰ معیار تے محفل مشاعرہ دے اگلے شہر کو دعوت کلام جیسا مٹھڑا لالا ہے روئی ٹی وی تے بھی سرنا لا کے محفل کی تھی نے اور آج این مشاعرے دے توسط نال میں ایک چیز آکساں کہ بہت سارے لوگوں کو اتنا سنن دا موقع ملے میں اتنا کچھ آکساں کہ روہی دی پوری ٹیم عارف ملگانی جو جہیں پیار کرانا لے محبت کرانا لے سجنے دی راہ دے دیدہ وچھاتے باہمانا لے لوگ ہیں اساں سرگودھا کوشاب بندیال منکیرہ بکھر ڈیرہ اسماعیل خان مظفر گڑھ راجن پور بہاول پور رحیم جار خان پوری سرائے کی بیلٹ دے جتنے بھی سارے سجانے اساں رانجھے سب دے سانجھے آئیں بس اتنا تو پتہ ہوئے تشریف کی ناسن محفل مشاعرہ دے اگلے شاعر انہیں دے نام ہے ایک ڈوڑا کرندہ پیا اور تساں سارے دے نام ہے سہیں جناب صاحبزادہ حفیظ اللہ جان صاحب ملک ظفر علی پشیا صاحب حاصل کر تو ہرے نام ہے تساں سارے سجنے دے نام ہے تیرے ناتے بارش عاشق ہے ساری جھوکتے آ واہ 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 تیرے ناتے بارش عاشق ہے ساری جھوکتے آکھو ساری جھوکتے متمی تھی وے تیری چپ تو کال کرے ویڑھے لب چول اللہ متمی تھی وے ہاں مٹھے تانگ دی ترہ کولوں ہاں کھول اللہ ہاں کھول اللہ آکھو اللہ متمی تھی وے وہ ایسا راکب مگ مگ تھک پہ ہیں مگ آپ دعا متمی تھی وے تاڑی میں سناؤ جی میں ڈوڑا چنگا لگے مارو ہاں سارے تاڑی مخمور کلندری صحیح دو شہر راجہ صاحب تواری نظر کہ اندے بوکی تھوڑی مٹی ہائی اندے بوکی تھوڑی مٹی ہائی میرے وال کھنڈاون آیا ہا اندے بوکی تھوڑی مٹی ہائی میرے وال کھنڈاون آیا ہا اندی آکھچ بلدیاں تیلیاں ہن میں کو لمبی لاون آیا ہا اندے بوکی تھوڑی مٹی ہے میرے وال کھنڈاون آیا ہا اندی آکھچ بلدیاں تیلیاں ہن میں کو لمبی لاون آیا ہا اور میرے سید دا سجتوں نہیں ابھریا میرے سید دا سجتوں نہیں ابھریا آ گئے ادھرات دے بات دے وچ میرے سید دا سجتوں نہیں ابھریا آ گئے ادھرات دے بات دے وچ میں آدھاں جی میں اجڑیاں
کوئی اجڑیا نہیں کائنات دے وچ مہربانی سے میں آدھا جی میں اجڑیا کوئی اجڑیا نہیں کائنات دے وچ اور کوئی نینا تانگ رچی ہے کوئی نینا تانگ رچی ہے اجاں تائیں نیندر کچی ہے اندیاں زلفیں کو ون چھیڑیس ہوا پاگل دی بچی ہے اندے بوک کی کوئی نینا تانگ رچی ہے اجاں تائیں نیندر کچی ہے اندیاں زلفیں کو ون چھیڑیس ہوا پاگل دی بچی ہے اور دل دھڑک دیں پھڑکی ہے دل دھڑک دیں پھڑکی ہے جی میں کوئی شاید دار تے لڑکی ہے اور سارے تانگ تو نینا نیلے ہن سارے اندر تاسنی بھڑکی ہے مہربانی سے اور ایک غزل دے چاند شعر سہیں کہ ہئی کنارے کناری لگی ہئی کناری لگی اندی چنی ہوا کو بھی پیاری لگی ہئی کنارے لگی اندی چنی ہوا کو بھی پیاری لگی اور تیرے سامل خیالیں دے وچ میری اکھنی زری رات ساری لگی اور میں تاں لوکیں دا ہکو تماشا تھیاں میں کو اے ساری دنیا مداری لگی اور ایک عاشق میں کو بد دعا دیتی ہے شالا کہنال یاری لگی ایک عاشق میں کو بد دعا دیتی ہے کناری لگی اندی چنی ہوا کو بھی پیاری لگی اور میں تا لوکیں دا ہکو تماشا تھیاں میں کو اے ساری دنیا مداری لگی اور ایک عاشق میں کو بد دعا دیتی ہے شالا کہنال یاری لگی اور جین دہاڑے دے لیلام تھے ہیں اساں اون دہاڑے تو ہر شے بازاری لگی اور چاند شیر سہیں کہ اے زندگی تیں کیا دیتا ہے تیں تو ہوں تھکا دیتا ہے اے زندگی تیں کیا دیتا ہے تیں تو ہوں تھکا دیتا ہے سا ادھارا مل گیا ہا او بھی میں بلا دیتا ہے سا ادھارا مل گیا ہا او بھی میں بلا دیتا ہے عشق نے چکور کو چاندر تائیں پجا دیتا ہے عشق نے چکور کو چاندر تائیں پجا دیتا ہے اور دین ادھارا گھوپ دکھائے رات دین دکھا دیتا ہے مہربانی سے دین ادھارا گھوپ دکھائے مہربانی سے رات دین دکھا مہربانی سے عشق نے چکور کو چاندر تائیں پچا دیتا ہے دیاں دھارا گھوپ دکھائے رات دین دکھا دیتا ہے اور اساں لوگ ہیں لوگ لگے پڑوگے سارے گھر کیاں گھر دے ویڑے کیاں ایک لمبی پیر دی غزل ہے اساں لوگ ہیں لوگ لگے پڑوگے سارے گھر کیاں گھر دے ویڑے کیاں دل دے بھورے دے وچ پیار پلداری ہے یار مل نہیں سگیا ول نکھیڑے کیاں
اور نہ عاشقی سے نہ رقیبیں وچوں پیار کو نہیں تے نفرت نہیں سے کر سکے نہ عاشقی سے نہ رقیبیں وچوں پیار کو نہیں تے نفرت نہیں سے کر سکے اساں روسے بھی نے ول منی جوں کیاں پٹھوں کاسے دیہات خط سنیڑے کیاں مہربانی میں مٹی دی کاندھم میرا ایرا بھور گئے تے سینے تے ہن کل ڈلیکاں میرے تو سہارا نہ بندا تا ہردم نہ بن لڈی کندلی کو ڈیندا ہے دھیڑے کیاں میں مٹی دی کاندھم میرا ایرا بھور گئے تے سینے تے ہن کل ڈلی کا میرے تو سہارا نہ بندا تا ہردم نہ بن لڈی کندلی کو ڈیندا ہے دھیڑے کیاں اور وال لسک لسکی ہے میری راکھی اوتیں وال ہے بدلیں دا مخمور گجکار وی میری راکھی تا پردی نہیں سنبھلی والا وال نامے دے اہن سنیڑے کیاں مہربانی سے وال لسک لسکی ہے میری راکھی ہوتیں بھولو وال لسک لسکی ہے میری راکھی ہوتیں وال ہے بدلیں دا مخمور گجکار وی میری راکھی تا پردی نہیں سنبھلی والا وال نامے دے اہن سنیڑے کیاں اور ایک ناظم سے ہی کہ اساں تا سینگی لوٹ گئے نشاد صاحب تواری نظر ایسے کہ نہ مال نہ میوال ہے کڈن دا مویا کال ہے ٹلی والا کوئی ٹنگ نہ تھئی ویڑھی تے نمی ونگ نہ تھئی درکن نبھالے تھی سگے جالے نکالے تھی سگے نہ مال نہ میوال ہے کڈن دا مویا کال ہے ٹلی والا کوئی ٹنگ نہ تھئی ویڑھی تے نمی ونگ نہ تھئی درکن نبھالے تھی سگے جالے نکالے تھی سگے اور چولہے دے وچ دھوں نہیں رہا پلے دے وچ بھوں نہیں رہا مہربانی چولہے دے وچ دھوں نہیں رہا پلے دے وچ بھوں نہیں رہا سرمی ہڈایا ساگ نہیں سارا پہلا بھاگ نہیں سرمی ہڈایا ساگ نہیں سادہ پہلا بھاگ نہیں ہے گھپ اندھارا جھوکتے ماچے نہیں نکتے چوکتے ہے گھپ اندھارا جھوکتے ماچے نہیں نکتے چوکتے سیدھے دے سر وچ دھوڑ ہے بیڑا بہارن کوڑ ہے اور ہتھیں دی مہندی لے گئی کجلے دی کتری وہ گئی خالی سفیلاں تھی گیاں دور دور دلیلاں تھی گیاں ہائے ہائے او ویلے راج دے ہائے ہائے او برتن ڈاج دے ہاں ضرور ہائے ہائے او ویلے راج دے ہائے ہائے او برتن ڈاج دے لے پے تے چوپے نہیں بچے پیپوں تے پوپے نہیں بچے لے پے تے چوپے نہیں بچے پیپوں تے پوپے نہیں بچے سینگیں دے ہونو سانگ نہیں رہ ساڑے او پہلے رنگ نہیں رہ نہ زلف والی اڑی تھی پھراں گالی اڑی چنی دے تارے ترٹ گئے سارے سہارے ترٹ گئے اساں تا سینگی لٹ گئے اساں تا سینگی لٹ گئے اور ایک دوست دی فرمائش ہے کہ کوئی ہووے حاجر آکھے ہا گھر شام کو جلدی آیا کر مہربانی سے کوئی ہووے ہا جرا آکھے ہا گھر شام کو جلدی آیا کر تیرے نال دے سینگے دیکھ تسئی کوئی تارے تروڑ اسمانوں ہے کوئی روح دی چوٹی چوم آیا ہے کوئی قید ہوا کو کیتی پہ کوئی چاندے سیراں کر آیا ہے تیرے نال دے سینگے آکھ کریں کبڑی جے ہا کوئی ہووے ہا جرا آکھے ہا تو اتلی سگریٹ کیوں پینا ہے تیرا چہرہ پیلا کیوں تھی گئے ون تو اتلی سگریٹ کیوں پینا ہے
تیرا چہرہ پیلا کیوں تھی گئے بانج گھر دو بانج مرے آنیاں تائیں تائیں گھر تو بیر نکلنا نہیں جائیں ویلے گھر دو آوے ہا سمجھاوے ہا کوئی ہووے ہا جرا آکھے ہا تیری رات بھی روٹی ٹھر گئی ہے کوئی ہووے ہا جرا آکھے ہا تیری رات بھی روٹی ٹھر گئی ہے مخمور زمانہ ٹھیک نہیں بھی گھر شام کو جلدی آیا کر میں کو بابا آج احساس تھی ہے کوئی ہووے ہا جرا آکھے ہا اور ایک دوست دی صحیح اور ایک کہ پاگل بئی مخلوق کی عنوان ہے صحیح کہ پاگل پاگل چہرے والے نہ خیمے نہ دیرے والے رتے رتے اکھیں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندن سینے وچ ارداساں ہوندن رتے رتے اکھیں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندن سینے وچ ارداساں ہوندن کھنڈے کھنڈے زلفیں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے بے ترتیبی کنگھی کر کے کھنڈے کھنڈے زلفیں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے بے ترتیبی کنگھی کر کے لگیاں لگیاں گلیاں گولوں گلیاں دے وچ تھلیاں گولوں لگیاں لگیاں گلیاں گولوں گلیاں دے وچ تھلیاں گولوں اساں لوگ نشئی مخلوق ہیں بئی مخلوق ہیں بجھا رہا تھا ٹائم مختصر ہے صحیح بجھارت ٹھیک ناز میں صحیح کہ نشاد صاحب کہ آج بھی ساری بیٹھک تے ہوئے محفل مچ دیے ماچے تے ہوئے شرطاں لگ دیاں رہ ویندیاں ہوئے سوجی چڑھ دی راندی ہے ہوئے سوپتاں تھیندیاں رہ ویندیاں آج بھی ساری بیٹھک تے ہوئے محفل مچ دیے ماچے تے ہوئے شرطاں لگ دیاں رہ ویندیاں ہوئے سوجی چڑھ دی راندی ہے ہوئے سوپتاں تھیندیاں رہ ویندیاں ہوئے ڈوڑے مائیے ہوندے ہن ہوئے ٹوکاں نال ٹھکارے ہن ہوئے ڈوڑے مائیے ہوندے ہن ہوئے ٹوکاں نال ٹھکارے ہن ہوئے چھلا پوچھ دی ڈانڈھے پئی ہوئے گوٹے پین تماخوں وچ ہوئے تاش دی بازی چل دی ہے ہوئے گوٹے پین تماخوں وچ ہوئے تاش دی بازی چل دی ہے اور آج بھی ساری بیٹھک دی ڈنگی کچی کندھلی تے کچھ سینگیں دے تصویراں ہن کچھ کولے نال تحریراں ہن مہربانی سے آج بھی ساری بیٹھک دی ڈنگی کچی کندھلی تے کچھ سینگیں دے تصویراں ہن کچھ کولے نال تحریراں ہن اور آج بھی پرلی بستی وچ مشہور گویا آوے تاں سب سینگے سنن ویندے ہن پر سب سینگیاں ہک سینگے تے آج عجب بجھارت گھتی ہے مخمور کلندری بیٹھک تے بجھ کیوں نہیں آندا عرصے تو ایک نظم صحیح خیال مہربانی ایک خیال نظم میں صحیح کہ تیرے نینا دے نین وچ حسین منظر نظر دے حسن رنگیل چنری دے چاریں پلوں تیرے خیال چوڈر دے حسن اور تیرے خیال تو جو زلفیں دے ول بلیٹیں شکاٹ آندن تیرے خیال تو جو زلفیں دے ول بلیٹیں شکاٹ آندن تیرے خیال وانگ تیری کو تیری ویڑی نصیب تھئیے تیرے خیال تمانگ تیری کو تیری ویڑی نصیب تھئیے تیرے خیال تو حسن دے مقام تے ہیں جتھاں دسامن دی لوڑ کونی تیرے خیال تو حسن دے مقام تے ہیں جتھاں دسامن دی لوڑ کونی تیرے خیال تا تیرے کولوں تارے پوچھ پوچھ ابھر دے حسن تیرے خیال تا لوگ تیرے تے مردے حسن اور تہوں تا ساکو پسند آ گئے تہوں تا ساکو پسند آ گئے تیرے تے سارے خیال مل دن
छह कर दे सही दो पुणिया ठीक हाय हाय ओ वेले नहीं भूल दे जदा थिकड़ियां बात के काने ते भा लेंदे हासे खखरी को हाय हाय ओ वेले नहीं भूल दे जदा थिकड़ियां बात के काने ते भा लेंदे हासे खखरी को जदा पहली बारी बस्ती विच बस हारन आन वगाया हा हूं साडा माल दराया हा जदा मेहरबानी जदा पहली बारी बस्ती विच बस हारन आन वगाया हा हूं साडा माल दराया हा जना टोकरे ला के बेड़े विच कई चिलकने चिड़ियां नप नप के कोई खास निशानी ला देवण पूछ पट के अंत उड़ा देवण कोई खास निशानी ला देवण और तवज्जो सही कि हाय हाय ओ वेले नहीं भूल दे ओ चीक चहाड़ा चूल्हे ते पहली रोटी मैं खासाई गाल ते रोले होंदे हन जना सखणे चोले होने मेहरबानी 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 हाय हाय ओ वेले नहीं भूल दे ओ चीक चहाड़ा चूल्हे ते पहली रोटी मैं खासाई गाल ते रोले होंदे हन जना सखणे चोले होंदे हन और जदा हैन खजाने पल्लू विच जदा हैन खजाने पल्लू विच ओ लुक छाप खेदे होए कदी लुकना नाल कलोटी दे कदी ताक दे ओढ़र लुक वंजना साह सुक वंजना और जदा जदा पोहदियां लसियां खिमणी विच कोई पींग फलकते निकले कोई पींग फलकते आवे हा सारी ताड़ी पींग ते वेंदी है और ओ रात दी मां दे डर कोलू सारा शाम तू पहले समझना हाय हाय ओ वेले नहीं भूल दे ओ वेले किवें भूल सकदे न जना आखिया हा उस्ताद साकू चलो तख्तियां चाहो इमला लिखना है मेहरबानी मेहरबानी ओ वेले किवें भूल सकदन जड़ा आख्या उस्ताद साकू चलो तख्तियां चाहो इमला लिखना है मेरी मस कौन है मैं रुना हम मेरी हांज को पूंछ के तै सावल दू पुणिया मैं को दितियां हन मेरी हांज को पूंछ के तै सावल दू पुणिया मैं को दितियां हन तेरे दू पुणिया मैं हाले तई मखमूर कलंदरी देवनी है हाय हाय आखो जा सुजाग थी जो वाह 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 चस आ गई है और मखमूर कलंदरी दी गाल इवें अगू तो टुरदी पे के चंगे वेले हन लोटियां च डुहींदा हा छूड़ियां च खिरकींदा हा मक्खन इतना निकलता हा लेप ला खवींदा हा हक हम सह को भी दिवींदा हा वल भी बच वंजे हा ते घर दे सित्र पितराले कोठे जरी मन्नी होवया उंदे मन्नी दे जरी गही होवया शीशे वाली उन गही दे विच कई लोट या जिजरी या कई तंबालू दे विच सांभ रखी जा ते खमीस दे दिहाड़े दी तांग होंदी आई हाय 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 खमीस दा दिहाड़ा आवे हा सियाणे साचा दिन आंदरे दा गूंदरा डाठा प्यारा होंजन दोहतरे को सडे हा पोतने को सडे हा अते वल चूल्हे दे उते इकट्ठा करे हा इकट्ठा करके सारियां को बिल्हावे हा वल मक्खन खवावे हा वल कुन्नी को चाड़े हा उंदे च मक्खन तपावे हा सच्चा घियो पघारे हा वल विसनण बने हा विसनण दोहतरे को भी देवे हा पोतरे को भी देवे हा अते नाल नाल
ول ہائے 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 واہ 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 چس آ گئی ہے میں